جناب، ہک جوڑا رائے احمد علی کھرل، میرا کیمرہ مین، انہاں دی نذر کردا پیاں۔ او رائے صاحب، کہ اودھر دے ظالم جال وگا کے پل پل تڑپایا نہ کر۔ کیوں خیال دے کان ازمائش بنیندا ہیں، میرا چن ازمایا نہ کر۔ تے رائے احمد علی، میری منت ای، اپنیاں یاداں وچ مینوں ڈھیر ستایا نہ کر۔ جدوں خود ملاقات نئیں کر سکدا، وت خواب وچ آیا نہ کر۔ ہک دوہڑا جناب رائے سلمان، موضع مسن کا، انہاں دی نذر کردا پیاں۔ او بھائی جان، کہ پتہ کوئی نہ نیت پلیت دا کیتا، انھے واہ سالار بنا چھڈیا۔ ہتھیں اپنے خیال بختاں دا، اوندے سر تے تاج پوا چھڈیا۔ بھن چھڈیوس بنیا بتریا مجمع، دے بھرمے بھرم کھڑا چھڈیا۔ رسا اساں وی وڈھ کے سنگتاں دا، اوندی کنڈ تے یار وگا چھڈیا۔ ہک دوہڑا جناب عتیق رٹھوڑ فرام اسلام آباد، انہاں دی نذر کردا پیاں۔ او بھائی جان، کہ بد نسلیاں نوں جداں بخت لگن، اے رہندے نہیں اوقات اچ۔ دردیلے شکر کریندے ای نہیں، بھاویں شاہیاں ڈھین خیرات اچ۔ گلاں آپ توں وڈیاں تاں ای کردن، بن سوچیاں اے جذبات اچ۔ کدی رحم خیال میں ویکھیا ای نہیں، ظالم دی ذات صفات اچ۔ جی جناب، ہک دوہڑا چوہدری عابد فرام اوکاڑہ، انہاں دی نذر کردا پیاں۔ بھائی جان، کہ توئیں بشر نوں شروع توں پرکھ نہ سگیوم، انجے بھل کے پیار چا کیتا۔ تیرے مگر جہان بھلایا چا، ہائیں کھوٹا تے بد نیتا۔ بھاویں جتنیاں ای تنگیاں دتیاں نی، چپ چاپ لباں نوں سیتا۔ جڈوں تھک کے خیال اے آکھیا ہے، تیتھوں رجیا نمک پلیتا۔ جی جناب، ہک دوہڑا رانا فیضان 452 فرام فیصل آباد، انہاں دی نذر کردا پیاں۔ رانا صاحب، کہ میرے سر تے بخت دی چھاں ہئی، جدوں ٹر گئے لے گئے نال اے۔ ہسے وسدے چون شریکاں وچ، قسمت دی عجب کمال اے۔ شالا کوئی وی سنگت توں وچھڑے نہ، نہ آوے قطعاً زوال اے۔ ہے یار ارادہ زندگی وچ، ہووے خیال ہک عام مثال اے۔ ہک دوہڑا جناب رائے سلمان، موضع مسن کا، انہاں دی نذر کردا پیاں۔ او بھائی جان، کہ پتہ کوئی نہ نیت پلیت دا کیتا، انھے واہ سالار بنا چھڈیا۔ ہتھیں اپنے خیال بختاں دا، اوندے سر تے تاج پوا چھڈیا۔ بھن چھڈیوس بنیا بتریا مجمع، دے بھرمے بھرم کھڑا چھڈیا۔ رسا اساں وی وڈھ کے سنگتاں دا، اوندی کنڈ تے یار وگا چھڈیا۔